احباب ملدے ہن، ساڈے اغیار ملدے ہن۔ واہ واہ، واہ واہ۔ اور عشقا تیری دنیا دے اصول و ضابطے وکھ ہن۔ جیہڑے پھلاں دی چاہ رکھدے ہن، انہاں نوں خار ملدے ہن۔ واہ جی واہ، واہ۔ اور تہاڈے ونڈے دا شعر ہے کہ سینہ کوبی کردے ہاں، کدڑ نوں آ گری کر کے۔ ہائے ہائے، واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے، کیا بات۔ کوبی کردے ہاں، سینہ کوبی کردے ہاں، کدڑ نوں آ گری کر کے، تیرا غیراں چ وسنے دے جدن وی تار ملدے ہن۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات۔ دکھ زمانے دے کدائیں لامھے وگا آندن۔ شبلی کلیار، رائے ممدیال کلیار، جی جی۔ سینہ کوبی کردے ہاں، کدڑ نوں آ گری کر کے۔ واہ واہ۔ تیرے غیراں چ وسنے دے جدن وی تار ملدے ہن۔ کیا بات۔ اور سارے دکھ زمانے دے کدائیں لامھے وگا آندن۔ سارے واسطے شعر ہے۔ سارے دکھ زمانے دے کدائیں لامھے وگا آندن۔ او اپنے رنگ دے شاہ ہوندن جدن میخوار میخوار ملدے ہن۔ واہ جی واہ، کیا بات۔ اور وضو کر کے میں سوندا ہاں راضی اس دیہاڑے توں۔ آہا، کیا بات۔ وضو کر کے میں سوندا ہاں راضی اس دیہاڑے توں، میں سنے خواب وچ آ کے میرے سرکار ملدے ہن۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات، کیا بات۔ سوہنا گاج روون دی 100 کوہاں تے جاندی ہے۔ جدن ہجراں دے مٹھے ہوئے دو ماتمدار ملدے ہن۔ واہ واہ، واہ واہ۔ اور میں اتھرو پوچھاں کس کس دے، بناں کس دا سہارا میں، تیری اکھیں توں اترے ہوئے ہزاراں یار ملدے ہن۔ ہزاراں یار ملدے ہن۔ واہ جی۔ پیراں چ آبلے ہوندن تے منہ تے دھوڑ حسرت دی، سجن پیارے تاں مل جاندن مگر دشوار ملدے ہن۔ واہ واہ، واہ۔ آخری نظم نکی جیڈی کہ جی بھائی بلال جانی صاحب دا حکم ہے کہ کل پرانے بکسے وچوں کڈھیاں دو تصویراں میں۔ ہائے ہائے، واہ جی واہ، واہ جی واہ۔ کل پرانے بکسے وچوں، بھائی شہزاد قمر صاحب۔ جی جی۔ کل پرانے بکسے وچوں کڈھیاں دو تصویراں میں، ہک تاں پچھلے سال چھکائی آئی، دوجی تیرے نال چھکائی آئی۔ ہاں، واہ جی واہ، جیو راضی صاحب، جیو۔ تیری کیا بات ہے۔ ہک تاں پچھلے سال چھکائی آئی، دوجی تیرے نال چھکائی آئی۔ ہک دے خدو خال انوا، دوجی چن کرمانی پئی اے۔ میرے وانگوں ہجر دا کنڈا لگدا اے اوہنوں وی پڑیا ہویا اے، جیہڑا رنگ دوڑیا ہویا اے۔ ہائے ہائے ہائے، کیا